أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم، تراهم ركعا سجدا يبتغون من فضل الله، فضلا من الله ورضوانا، سيماهم في وجوههم من أثر السجود. اللہ پاک دی نظر وچوں کچھ وی نہیں، اللہ پاک دی نظر وچوں کچھ وی نہیں، بھاویں شکل و صورت چن ہووے، کوڈی مل نہیں اوہدا خدا اگے، بھاویں قارون نالوں دولت مند ہووے۔ کلیاں علم پڑھیاں گل بندی نہیں، جے نہ قرآن و حدیث دا پابند ہووے۔ او یارو، اوہنوں سارے ہی پسند کردے، جیہڑا کتاب و سنت دا پابند ہووے۔ اللہ پاک دی حمد و ثنا توں بعد بے شمار درود و سلام آقائے دو جہاں، خطیب الانبیاء، شفیع المذنبین، امام کائنات، امام المجاہدین جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ بالا واسطے۔ صاحبو، ساتھیو، بزرگو، سننے والی معززات، مستورات، ممتا سے لبریز میری اسلامی ماں بہنوں، اج دے اس عظیم الشان خطبہ جمعۃ المبارک دے اندر میں تساں حضرات دے سامنے شان حضرت علی حیدر کرار، فاطمہ دے شوہر، آمنہ دے در یتیم دے داماد، حسن و حسین دے بابا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا تذکرہ کرنا چاہنا۔ آئیے سنیے کائنات دے اندر بسنے والو، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ہر پھل دی خوشبو وکھری ہے۔ جس پھل دا تذکرہ کریے، او پھل نرالا ہی نظر آندا ہے۔ میں تساں حضرات دے سامنے حضرت ابو بکر و عمر، عثمان رضی اللہ تعالیٰ عنہم دی شان بیان کر چکیا ہاں۔ اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر چوتھے خلیفۃ المسلمین، امیر المومنین حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ دا تذکرہ کیتا جائے گا۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے بھین بھائی چار بھائی سن۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ آپ ابو طالب دے بیٹے سن۔ حضرت علی نبی صلی اللہ علیہ وسلم دے چچا دے بیٹے، چچا زاد بھائی بھی سن، اور دو حضرت علی دیاں بھیناں سن۔ چار بھائی، انہاں دے ناں طالب، جعفر، عقیل اور حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دیاں اٹھ بیویاں سن، 14 بیٹے، 19 بیٹیاں اللہ پاک نے عطا فرمائیاں۔ بعض روایات دے اندر 17 بیٹیاں دا تذکرہ ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی دعوت دے نال بچیاں دے اندروں سب توں پہلا جیہڑے مسلمان ہوئے، انہاں وچوں حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ وی ہے کہ بچپن دے اندر جنہاں نے اسلام نوں قبول کیتا، اوہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ ہے۔ بعض روایات دے اندر کہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ جس وقت 11 سال دے ہوئے، بعض روایات دے مطابق 15 سال عمر، بعض روایات تے 8 سال عمر، کہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے اسلام نوں قبول فرمایا، یعنی کہ بچپن دی حالت اندر ہجے بالغ نہیں ہوئے تو اسلام دی دولت نال مالا مال ہو گئے۔ کون؟ علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ، جنہاں دی شان اللہ پاک دا قرآن بیان فرما رہیا ہے۔ سنیے مالک کائنات دا قرآن۔ مالک کائنات نے فرمایا، محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون من فضل الله ورضوانا۔ فرمایا، محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے، اور آپ صلی اللہ علیہ وسلم دے جیہڑے نال نال رہن والے، اللہ اللہ اللہ، حضرت ابوبکر صدیق اور میرے نبی دے یار، اور فرمایا میرے نبی دے یار جیہڑے نے، اللہ پاک فرما رہے نے کہ صحابہ آپس اندر بڑے رحم دل نے، کافراں اندر بڑے ہی سخت نے، کافراں دے خلاف تلوار اٹھان چ بڑے سخت نے۔ لیکن افسوس دی بات ہے، اج اسی مسلمان آپس اندر بڑے سخت آں، کافراں واسطے بڑے نرم آں، لیکن صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین آپس اندر بڑے پیار نال رہیا کردے، کافراں واسطے بڑے سخت نے۔ اللہ اللہ اللہ۔ اور فرمایا، تسی انہاں نوں ویکھو گے، راتاں نوں اٹھ اٹھ کے قیام کردیاں حالت دے اندر، اوہ قیام کردے تہانوں نظر آن گے، اوہ تہانوں رکوع کردے نظر آن گے، تہانوں سجدے کردے نظر آن گے۔ اللہ اللہ اللہ۔ فرمایا، اللہ پاک انہاں تے راضی ہو چکیا ہے نا۔ اللہ اللہ اللہ۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، حضرت عبداللہ بن مسعود فرماندے نے، محمد رسول اللہ، محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے، والذین معہ، جیہڑے آپ دے نال نال رہے، ایہدے توں مراد ابوبکر صدیق نے، اشداء علی الکفار، کافراں واسطے بڑے ہی سخت نے، ایہدے توں مراد حضرت عمر بن خطاب نے، رحماء بینہم، ایہدے توں مراد حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نے۔ اللہ اللہ اللہ۔ فرمایا، لوگو، تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ فرمایا، انہاں نوں قیام اندر، رکوع اندر، سجدے اندر ویکھو گے، ایہدے توں مراد حضرت علی نے رضی اللہ تعالیٰ عنہ۔ او لوگو، حضرت علی کون نے جیہڑے راتاں نوں قیام کریا کردے؟ حضرت علی کون نے؟ تہجد گزار علی کون علی نے؟ میرے نبی علیہ الصلوٰۃ والسلام دے داماد علی۔ اللہ اللہ اللہ۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دا نام علی ہے، کنیت ابو الحسن ہے اور ابو تراب ہے۔ سنو، سنو، اللہ دے نبی علیہ الصلوٰۃ والسلام دے پروانے حضرت علی، میرے نبی نال محبتاں کرن والے، اللہ دے نبی حضرت علی نال محبت کرن والے۔ جامع ترمذی دے اندر حدیث ہے، آپ علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، سرتاج الانبیاء نے فرمایا، او لوگو، جیہڑا نبی دا دوست دوست اے، او علی دا وی دوست اے، اور جیہڑا نبی دا دشمن اے، او علی دا وی دشمن اے۔ اک حدیث اندر فرمایا، او لوگو، جیہڑا علی دا دشمن اے، او میں محمد دا وی دشمن اے۔ حضرت زید بن ارقم رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نیں، من کنت مولاه فعلي مولاه۔ او لوگو، جیہدا میں دوست ہاں، اوہدا علی وی دوست اے، جیہڑا علی دا دوست اے، اوہدا میں وی دوست ہاں۔ اللہ، اللہ، اللہ۔ اور حضرت علی نوں گالی دینا میرے نبی نوں گالی دینا اے۔ حضرت ام سلمہ بیان فرماندیاں نیں، نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، من سب عليا فقد سبني، جس بندے نے حضرت علی نوں برا بھلا کہیا، حضرت علی نوں گالیاں کڈھیاں، اوہنے میں محمد نوں برا بھلا کہیا، معاذ اللہ۔ نا، نا میرے ویرا، حضرت علی نال پیار کریا کر، حضرت علی نال محبت کریا کر۔ اللہ، اللہ، اللہ۔ کون علی، کون علی؟ بخاری شریف دے اندر حدیث ہے، حضرت عمرو بن عاص رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نیں، نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، من آذى عليا فقد آذاني۔ او لوگو، جن نے میرے علی نوں تکلیف دتی، اوہنے میں محمد نوں تکلیف دتی، صلی اللہ علیہ وسلم۔ کنیاں محبتاں میرے پیغمبر فرما رہے نیں نا حضرت علی المرتضیٰ دے نال۔ کون علی؟ نیکی دا جذبہ رکھن والا علی۔ کون علی؟ شجاعت دا، بہادری دا تمغہ لین والا علی۔ کون علی؟ میرے نبی دا جند جان علی۔ کون علی؟ جیہڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت دا پہرا دین والا علی رضی اللہ تعالیٰ عنہ۔ سنو کائنات اندر بسنے والو، امام ابن کثیر نے تفسیر ابن کثیر اندر لکھیا ہے، او لوگو، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے روزہ رکھیا ہے، ماں جی فاطمہ نے وی روزہ رکھیا ہے۔ شام the time ہویا، روزہ افطار کرن لگے نیں تے دروازے نوں دستک ہوندی ہے۔ پچھیا، کون ہے دروازہ کھٹکان والا؟ آکھیا، میں مسکین ہاں، کہ مینوں بڑی بھکھ لگی ہے، مینوں کھانا چاہیدا ہے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے جیہڑا کھانا اپنے روزے واسطے رکھیا سی نا کہ اسی روزہ کھول لاں گے، آپ نے او کھانا چک کے مسکین نوں دے چھڈیا۔ اللہ، اللہ، اللہ۔ پھر روزہ رکھیا ہے، اگلا دن ہویا، روزہ رکھیا ہے۔ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ اور ماں جی فاطمہ سلام اللہ علیہا، جناب، روزہ رکھیا ہے، کھانا تیار ہے، دروازے نوں دستک ہوندی ہے، کون ہے؟ آکھیا، میں یتیم ہاں، میرا باپ فوت ہو گیا ہے تے مینوں بھکھ بڑی لگی ہے۔ اج میرا باپ کمان والا کوئی نہیں، اگر میرا باپ ہوندا تے مینوں کما کے لیا کے دیندا۔ اوئے علی والیو، علی دے گھر والیو، مینوں کھانے دیاں لوڑاں نیں، بھکھ لگی ہے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے او کھانا چکیا، اس یتیم نوں دے دتا، آپ پانی نال روزہ کھول لیا۔ اوئے اک دوسرے نوں ترجیح دین والا علی۔ کون ہے علی؟ ماڑیاں نوں اپنے توں ترجیح دین والا علی رضی اللہ تعالیٰ عنہ۔ تیسرا دن ہویا ہے تے پھر جناب روزے دا روزہ رکھیا ہے، روزے دی افطاری دا وقت ہویا ہے تے اک بندہ آیا ہے، دروازے نوں دستک دیندا ہے، آہندا، او گھر والیو، مینوں بھکھ بڑی لگی ہے تے کوئی ہے جے کھان نوں مینوں دے دیو۔ میں قیدی آدمی ہاں، جیل چوں چھٹ کے آیا، کئی دناں دا بھکھا واں۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے او کھانا چکیا، اس قیدی نوں دے دتا۔ اللہ پاک نوں ایہہ اپنے توں ودھ کے ماڑیاں دا احساس کرنا، اپنے توں ودھ کے غریباں دا احساس کرنا اللہ نوں اتنا پسند آیا، اللہ پاک نے قرآن نازل فرما دتا۔ فرمایا، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، ویطعمون الطعام علی حبہ مسکینا ویتیما واسیرا، انما اللہ، انما نطعمکم لوجہ اللہ، لا نرید منکم جزاء ولا شکورا۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے کھانا دے دتا۔ فرمایا، لوگو، اوہ کتنے خوش نصیب لوگ نیں جیہڑے غریباں نوں راضی کردے نیں، یتیماں نوں کھانا کھلاندے نیں، مسکیناں نوں کھانا کھلاندے نیں، قیدیاں نوں کھانا کھلاندے نیں۔ انما نطعمکم لوجہ اللہ۔ فرمایا، ایہہ کم تاں کردے نیں کہ اللہ راضی ہو جائے، اللہ راضی ہو جائے، اللہ سانوں ایہدے بدلے جنت دے دے۔ آ لوگو، فرمایا، اللہ ایسے لوگاں دے عمل دی وی قدر کردا ہے، اللہ ایسے لوگاں دا بڑا ودھیا اجر عطا فرماندا ہے، بڑا شان والا مقام عطا فرماندا ہے۔ اس وجہ توں آؤ لوگو، یتیماں نال پیار کریا کر، غریباں نال پیار کریا کر، مسکیناں نال محبتاں کریا کر۔ ایہہ وی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی شان ہے۔ اللہ اللہ اللہ، کون ہے علی؟ کڈا سوہنا لگدا ہے نام علی دا، کڈا سوہنا لگدا ہے نام علی دا، منکر کی جانے مقام علی دا۔ آؤ آؤ سنو کون علی۔ اور میرا عقیدہ ہے، میری جماعت دا عقیدہ ہے، حضرت علی دا اسی نام وی لینے آں، منبر تے چڑھ کے لینے آں تے باوضو ہو کے لینے آں۔ ساڈا جناب حضرت علی نال اس قدر محبت اور پیار ہے۔ اسی اوہ نہیں کہ بھنگ دے سوٹے لائیے اور چرساں پی پی کے اپنی ناپاک زبان توں بے وضو ہو کے حضرت علی، علی، علی کردے پھریے۔ نہ، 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 اسی جویں مننے آں، اسی حضرت علی نوں انج مننے آں۔ سنیے، کڈا سوہنا لگدا ہے نام علی دا، منکر کی جانے مقام علی دا۔ خیبر دا قلعہ جس نے گرایا، خیبر دا قلعہ جس نے گرایا، حسن و حسین دا بابا کہلایا، حسن و حسین دا بابا کہلایا۔ بھنگی کی جانے مقام علی دا، چرسی کی جانے مقام علی دا، شرابی کی جانے مقام علی دا، وہابی ہی جانے مقام علی دا۔ اللہ اللہ اللہ۔ آؤ لوگو، کائنات اندر بسنے والو، اسی نبی پاک دے داماد نوں انج مننے آں، حضرت علی نوں انج مننے آں۔ میری محبت ویکھ، میں کیا کرنا واں؟ اسی اوہ نماز، نماز نہیں پڑھدے جیہدے وچ حضرت علی دا ناں نہ ہوئے۔ اسی نماز وی پڑھنے آں تے حضرت علی دا ناں لے کے پڑھنے آں۔ تسی کہو گے دلیل کی ہے؟ اللہ پاک نے قرآن مجید دے اندر فرمایا، صراط الذین انعمت علیہم۔ اللہ، نماز تیرے سامنے ہتھ بنھ کے کھڑے آں تے کہندے کی پئے آں؟ اللہ، راستہ اوہناں لوگاں دا وکھا دے جنہاں تے توں انعام کر چھڈے نیں۔ ہن سوال پیدا ہوندا ہے، انعام کنہاں لوگاں تے اللہ نے فرمایا؟ فرمایا، فأولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ فرمایا، اللہ نے انعام نبیاں تے کیتا ہے، اللہ نے انعام صدیقاں تے کیتا ہے، اللہ نے انعام شہداء تے کیتا ہے۔ اور گج کے بولو، حضرت علی شہید ہین کہ نہیں؟ اسی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نوں شہید مندے ہاں، کیونکہ نبی پاک دی زبان چوں نکلے کہ علی توں شہید ہوئے گا۔ اس وجہ توں آئیے، اسی نماز دے اندر آہنے آں، اللہ سانوں نبیاں دا راستہ دکھا، اللہ سانوں صدیقاں دا راستہ وکھا، اللہ سانوں شہداء دا راستہ وکھا، اللہ سانوں نیک لوکاں دا راستہ وکھا۔ اللہ نے فرمایا، جنہاں نوں ایہہ راستہ مل گیا، سب توں خوش نصیب لوک ہین تے اوہی لوک نیں۔ اللہ اللہ۔ اور فیر اسی جدوں تشہد چ بہنے آں تے کی آہنے آں؟ اللہم صل علی محمد وعلی آل محمد۔ اے اللہ، اے اللہ، رحمتاں بھیج دے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے اور آپ دی آل تے۔ گج کے بولو، آل اندر علی ہے کہ نہیں؟ آل اندر نبی دی بیٹی ہے کہ نہیں؟ آل اندر حسن حسین ہے کہ نہیں؟ آل اندر نبی دیاں بیویاں ہین کہ نہیں؟ آل دے اندر نبی پاک دے نواسے تے نواسیاں ہین کہ نہیں؟ اسی نماز اندر بھی حضرت علی دا نام لینے آں۔ اللہ اللہ اللہ، کون علی، کون علی؟ سنیے کائنات اندر بسنے والو، اج پورے جمعے حضرت علی دی شان ہی بیان ہوئے گی۔ اللہ اللہ اللہ، حضرت علی میرے نبی دی حدیث دا پہرے دار ہے۔ جامع ترمذی دے اندر حدیث ہے۔ سنو، میرے نبی علیہ الصلوٰۃ والسلام دا کڈا پروانہ صحابی ہے۔ اک دن سواری تے سوار ہوئے نیں تے سواری تے سوار ہون لگیاں کی آہندے نیں؟ بسم اللہ، الحمدللہ، سبحان الذی سخر لنا ھذا وما کنا لہ مقرنین وإنا إلی ربنا لمنقلبون۔ تے نالے دعا پڑھدیاں پڑھدیاں، الحمدللہ، الحمدللہ، اللہ اکبر، اللہ اکبر، تے اللہم لا الہ الا انت ظلمت نفسی فاغفر لی انہ لا یغفر الذنوب الا انت۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے اے جناب دعا پڑھی ہے تے سواری چ بہہ کے ہسن لگ پئے نیں۔ صحابی پچھدا ہے، شاگرد پچھدا ہے، اے علی، ایتھے ہسن والی تے گل کوئی نہیں سی، ہسے کیوں ہو؟ فرماندے نیں، میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال ساں تے آپ نے فرمایا، جویں میں پڑھیا نا سبحان اللہ، جویں میں پڑھیا نا الحمدللہ، جویں میں پڑھیا نا اللہ اکبر، جویں میں پڑھیا نا اللہم انی ظلمت، ایویں ہی نبی پاک نے پڑھیا سی۔ تے اللہ دے نبی سواری تے سوار ہو کے ہسن لگ پئے سن۔ تے میں آپ دی سنت تے عمل کردیاں ہویاں ہس پیا واں۔ میں پچھیا، سوہنیا، کیوں ہسے ہو؟ فرمایا، میرے کول جبریل آئے سن، او وی ہس رہے سن تے میں وی ہس پیا واں کہ سوہنیا، جیہڑا بندہ دعا پڑھ کے سواری تے بہندا ہے، اللہ دے فرشتے اوہدیاں حفاظتاں فرماندے نیں۔ اتنا حدیث دے پہرے دار نیں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ، نبی دی اک اک ادا نوں اپنان والے علی رضی اللہ تعالیٰ عنہ۔ کون ہے علی، کون ہے علی؟ سنو کائنات اندر بسنے والو، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، انہ لا یحبک الا مؤمن ولا یبغضک الا منافق۔ اے علی، تیرے نال محبت او کرے گا جیہڑا مومن ہوئے گا، جیہڑا مومن نہیں ہوئے گا، او منافقت رکھے گا۔ جیہڑا تیرے نال نفرت رکھے، گج کے بولو مومن، او مومن ہی نہیں۔ اوئے اللہ دے نبی پاک نے بڑی پیاری تقسیم بیان فرما دتی۔ فرمایا، لوگو، اج دنیا دے اندر مومن لبھنا مشکل نہیں۔ آؤ مشرق چلے جاؤ، مغرب چلے جاؤ، شمال چلے جاؤ، جنوب چلے جاؤ، جناب پوری دنیا توں ویکھنا ہوئے مومن کون اے، مومن کون اے۔ ویکھو، چیک کرنا ہوئے تے انج چیک کرو، جیہڑا حضرت علی نال محبت رکھدا اے او مومن اے، جیہڑا حضرت علی نال بغض رکھدا اے، گج کے بولو، مومن ہو سکدا نہیں ہو سکدا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت علی نال محبت کرنا ایمان دا حصہ قرار دتا اے۔ کون اے علی، کون اے علی؟ سونا اے پیکر دا، نالے فاتح خیبر دا۔ اللہ اللہ، کون اے علی؟ سنیے، سنیے۔ سونا اے پیکر دا، سونا اے پیکر دا، نالے فاتح خیبر دا۔ علی سونا اے پیکر دا، نالے فاتح خیبر دا۔ جگ سارا جاندا اے، زبیر نوکر حیدر دا۔ اوئے جگ سارا جاندا اے، وہابی نوکر حیدر دا۔ جگ سارا جاندا اے، زبیر نوکر حیدر دا۔ کیوں دور دور رہنا اے، کیوں دور دور رہنا اے، نہیں کول میرے بہنا اے۔ کیوں دور دور رہنا اے، کیوں میرے کول نہیں بہنا اے؟ اس لیے چن مکھنا، اس لیے چن مکھنا، توں برا مینوں کہنا اے۔ اج رولا مکا دیواں، آ میں رولا مکا دیواں، نالے ٹک اج لا دیواں۔ آ میں رولا مکا دیواں، نالے ٹک اج لا دیواں، نالے ٹک اج لا دیواں۔ جتی سوہنے حیدر دی، تاج میرے سر دا۔ جتی حیدر دی، تاج میرے سر دا۔ اللہ اللہ، علی سونا اے پیکر دا، نالے فاتح خیبر دا۔ اللہ اللہ اللہ، کون اے علی، کون اے علی؟ او جیہدی جتی میں اپنے جناب سر دا تاج بنانا، فخر سمجھنا۔ کون اے علی؟ جنہاں دے اڈن والے پیراں دی خاک میریاں اکھاں دا سرمہ بنانا چاہنا۔ کون اے علی؟ سنیے، کون علی رضی اللہ تعالیٰ عنہ۔ اللہ اللہ اللہ، کائنات اندر بسنے والو، اللہ دے نبی علیہ الصلوٰۃ والسلام نے، خیبر دا میدان اے، تے آپ نے فرمایا، کل میں ایسے بندے نوں جھنڈا دیاں گا، لأعطين الراية غدا رجلا يحبه الله ورسوله۔ فرمایا، کائنات اندر بسنے والو، کل میں ایسے بندے نوں جھنڈا دیاں گا جیہڑا اللہ نال وی پیار کردا اے تے اللہ دے رسول نال وی پیار کردا اے، تے اللہ وی اوہدے نال پیار کردا اے، اللہ دا رسول وی اوہدے نال پیار کردا اے۔ سنو، سنو، کون؟ سنو، سنو، کائنات اندر بسنے والو، اور کون علی ہے، کون علی؟ سنیے، اللہ دے نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، لوگو، کل میں ایسے بندے نوں جھنڈا دیاں گا۔ خیبر دے کئی اک قلعے نیں، ست قلعے نیں جیہڑے فتح ہو چکے نیں۔ اک قلعہ ایسا اے جیہڑا ہجے فتح نہیں ہو رہیا، اس قلعے دا نام قاموس اے۔ اللہ اللہ اللہ۔ آپ نے فرمایا، لوگو، کل میں ایسے بندے نوں جھنڈا دیاں گا جیہڑا اللہ نال وی پیار کردا اے، اللہ دے رسول نال وی پیار کردا اے، اللہ وی اوہدے نال پیار کردا اے، اللہ دے رسول وی اوہدے نال پیار کردا اے۔ او ذرا شان تے سنو، میں میں نماز پڑھنا، پتہ نہیں اللہ میرے نال پیار کردا اے کہ نہیں کردا۔ میں روزہ رکھاں، پتہ نہیں اللہ میرے نال پیار کردا اے کہ نہیں کردا۔ میں جمعہ پڑھاواں، پتہ نہیں اللہ میرے نال پیار کردا اے کہ نہیں کردا۔ میں صدقہ خیرات کراں، پتہ نہیں اللہ میرے نال پیار کردا اے کہ نہیں کردا۔ قربان جاواں میں حضرت علی توں، میرے پیغمبر نے فرمایا، او لوگو، علی او وے جیہدے نال اللہ وی پیار کردا اے تے اللہ دا رسول وی پیار کردا اے۔ اللہ دے نبی نے فرمایا، اوہنوں کل جھنڈا دیاں گا۔ تے آ کل ہوئی اے، ہر صحابی دی خواہش اے، اج جھنڈا مینوں مل جائے، اج جھنڈا مینوں مل جائے۔ صحیح مسلم دی روایت اے، صحیح مسلم دی حدیث اے۔ اللہ دے نبی علیہ الصلوٰۃ والسلام نے، اگلا دن ہویا اے تے آپ نے فرمایا، أين علي؟ علی کتھے وے؟ أين علي؟ علی کتھے وے؟ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے، صحابہ آہندے نے، سوہنیا، اوہ تے خیمے چ وے، اوہدیاں اکھاں نوں درد ہو رہی اے۔ فرمایا، جاؤ بلا کے لیاؤ۔ حضرت علی نوں بلایا گیا اے، میرے نبی نے لب نکالیا اے تے اپنے جناب حضرت علی دیاں اکھاں نوں لب لا چھڈیا اے۔ حضرت علی آہندے نے کہ لب لگن دی دیر اے، درداں وی مک گئیاں، مرضاں وی مک گئیاں۔ کیوں نہ مکدیاں؟ وما أرسلناك إلا رحمة للعالمين۔ او لب لگیا پیراں مکیاں نے، او لب لگیا پیراں مکیاں نے، جڑ گئیاں ہڈیاں ٹٹیاں نے، بھکھاں لے گئیاں سارے لشکر دیاں، واہ شاناں بدر منیر دیاں۔ اللہ اللہ اللہ، کون علی، کون علی؟ فرمایا، علی، جھنڈا لے لے تے جھنڈا لے کے خیبر چ چلا جا، جا کے اسلام دی دعوت دیویں۔ اگر تیری دعوت نال اک بندہ وی مسلمان ہو گیا، تیرے واسطے سرخ اونٹاں توں بہتر اے، تیرے واسطے پراڈو توں بہتر اے، تیرے واسطے لینڈ کروزر توں بہتر اے۔ اللہ اللہ اللہ۔ حضرت علی لوگو چلے گئے نے تے اگے مرحب آ گیا اے۔ مرحب کون اے؟ جیہدے بارے مشہور اے، ایہہ بندہ کلا ای 500 بندے دا مقابلہ کر لیندا اے۔ اللہ اللہ اللہ۔ اللہ دے نبی علیہ الصلوٰۃ والسلام دا داماد حضرت علی جدوں پہنچیا نا، تے اوہ اگے حیدر تلوار، مرحب تلوار لے کے کھڑا اے، تے آہندا کی؟ اوہنے شعر پڑھیا۔ شعر کی آہندا؟ أنا الذي، أنا الذي، أنا الذي سميتني مرحب۔ تینوں پتہ نہیں، میری ماں نے میرا نام مرحب رکھیا اے۔ میں تے جسم کٹ کٹ کے رکھ دینا۔ اوئے بچیا، جا، چلا جا، اجے تیری عمر پھرن ٹرن دی، ایویں مر نہ جائیں۔ حضرت علی دا جواب سنو۔ اوئے علی کنیاں جرأتاں والا، علی کنیاں محبتاں والا، اللہ کنیاں شجاعتاں والا علی اے، رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت علی کی آہندے نے؟ فقال علي أنا الذي سمتني أمي حيدرا، أنا الذي سمتني أمي حيدرا۔ قال فضرب رأسه۔ او لوگو، حضرت علی آہندے نے، مرحب، تیری ماں نے تیرا نام مرحب رکھیا اے، تے میری ماں نے میرا نام حیدر رکھیا اے۔ حیدر دا مطلب کی اے؟ بار بار جیویں شیر حملہ کردا اے، ایویں میں حملہ کرنا واں۔ آہندا، آ جا فیر، توں میرے مقابلے چ آ جا۔ او لوگو، کون علی اے، کون علی اے؟ رضی اللہ تعالیٰ عنہ۔ مرحب نے انج تلوار ماری اے، حضرت علی نے اوہدا وار ڈک لیا وے۔ جدوں اوہنے تلوار ماری، حضرت علی نے انج وار ڈکیا اے، اوہنے فیر تلوار ماری، حضرت علی نے دوسرا وار ڈک لیا اے۔ اوہدی تلواراں نوں اپنیاں تلواراں چ لپیٹ کے، پراں سٹ کے ایسا وار کیتا اے، اوہدے جسم دے دو ٹکڑے ہو گئے نے۔ اللہ اللہ اللہ۔ اوئے سکی روٹی جیہڑا کھاوے، اڈاوے کوٹ خیبر دے۔ سکی روٹی جیہڑا کھاوے، اڈاویں کوٹ خیبر دے، اڈاویں مرحبچیاں دے سر، شجاعت ہو تو ایسی ہو۔ لکھن دشمن بھی تعریفاں، لیاقت ہو تو ایسی ہو۔ اللہ اللہ، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے مرحب نوں جدوں مار دتا اے، یہودیاں دے جناب ذہن، یہودی بزدل ہو گئے۔ آہندے نیں، ایڈا وڈا بہادر ایہنے مار دتا اے، تے ساڈا کی حال ہوئے گا؟ جلدی نال صلح کرن واسطے تیار ہو گئے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے ہتھ تے اللہ پاک نے خیبر دا قلعہ فتح کر چھڈیا اے۔ او لوگو، کون اے علی؟ اینیاں شجاعتاں والا علی۔ کون اے علی؟ بہادری دا تمغہ لین والا علی رضی اللہ تعالیٰ عنہ۔ ایہہ تے جناب خیبر دی گل اے۔ آؤ میں تینوں احزاب دی گل سناواں، غزوہ خندق دی گل سناواں۔ اللہ اللہ اللہ، صحیح البخاری اندر روایت اے، اللہ دے نبی علیہ الصلوٰۃ والسلام نے خندق کھودی اے تے فرمایا، صحابہ خندق کھود دیو۔ خندق کھودی جا رہی اے۔ اک کافراں دا بڑا ہی دلیر بندہ اے، جیہدا ناں عمرو بن عبد ود اے۔ عمرو بن عبد ود، عمرو بن عبد ود، ایہہ وی بڑا جنگجو اے، ایہہ وی بڑا بہادر اے، ایہہ وی بڑا شیر اے۔ آہندا، میں بڑا شیر آں۔ آکھیا کردا، میں 1000 بندے دا کلا مقابلہ کر لینا۔ کلا بندہ 1000 دا مقابلہ کر لیندا اے۔ کیڈا بہادر بندہ عمرو بن عبد ود۔ جدوں خندق کھودی جا رہی اے تے خندق دے کافر اودھرلی سائیڈ تے آ گئے تے عمرو بن عبد ود بڑی جرأت نال خندق نوں پار کر کے اگے آ رہیا اے۔ تے آپ نے فرمایا، علی، او آ رہیا ای، عمرو بن عبد ود آ رہیا اے۔ اللہ دے نبی دا یار، میرے نبی دا شیر، میرے نبی دا پیارا یار حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ تلوار لے کے نکلے نیں، تلوار لے کے عمرو بن عبد ود the مقابلہ کیتا اے۔ اوہنے وی تلوار ماری حضرت علی نوں۔